نبی پاک نور ہیں تے بشر بھی نے پر بشر ساڑھے ورگے نہیں خیر کی نے حضور دے بھی ہاتھ ہیں پر ساڑھے ورگے تے نہیں نا اللہ تو صحیح یار گل بزرگاں سمجھ نہیں ہے جوانا سمجھ نہیں ہے بچیاں صرف مزے نال سبحان اللہ ہی نہ کہنا جدوں نہ کہنا ہاتھ تے حضور دے بھی ہیں نا حضور ایتھے مسلے تے کھلوتے ہون تے فرمان میرا دل کردا ہے جنت چ شوق جناب انگوراں دے گچھے نہ لا لا تے ہی جالا بھی نہیں لا سکدے اپنے ہتھاں نال او بھی ڈنڈا لینا پینا ہائے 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 ایویں رل دے نے لوکی تیرے نال سونیا آواز بہت ہی تے نہیں ایویں رل دے نے لوکی تیرے نال نہیں میں تقریر اپنی مرضی نہ کرنی ہے نہ کوئی پیسے لین واسطے کرنی ہے تسی نام ہی دیو گے تو تقریر انجی ہونی تے جیڑا دے گا انہیں اجر اللہ کو لینا مولویوں نے خدمت جائی دی بزرگ راضی ہو تہاڈا ہسنا میرا دل خوش پیا کردا دین لوکی تیرے نال دین لوکی نہیں سونے سارے آکھو تیرے نال رل دین لوکی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا بلایا کا رخ ٹر پیندے نے وہ بوٹے تر پیندے نے یہودی آ گیا بوٹا آ جائے تے مر جائے گا نبی پاک نے فرمایا میں جاواں تے آکھیں گا جادو کر چھڑیا جا چلیا انہوں جا کے آکھ تینوں اللہ دا آخری رسول بلاندا ہی آپ ہی آ جائے گا تسی جے بلاؤ یا کا رخ ٹر پیندے نے مٹھیاں چڑوڑے بھی ہاں مٹھیاں چڑوڑے درود پڑھ لیندے تیرے گن گن دساں کی کمال تیرے گن گن دساں کی کمال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا اوے ہاتھ تے ہے ہی ہے نے حضور دے بھی نے ساڈے بھی نے پر ساڈے ورگے تے نہیں نا اوے اکھاں تے سرکار دیاں بھی ہیں پر ساڈے ورگیاں تے نہیں نا ساڈیاں اکھاں خراب بھی ہو جاندیاں سویرے اٹھیے تے جناب والا نحوست بھی پئی ہوندی ہے منہ تے بروند بھی پئی ہوندی ہے اوے سرما ماں باپ تیار کرے پھر بھی حسن نہیں بچدا تے نبی پاک تے او نہیں جنہاں دی اکھاں وچ ڈوڑے رب سجا کے بھیجیا ہاں سنو اللہ رب العالمین دا قرآن میری سرکار دے دیوانے ہو سمہ رسالت دے پروانے ہو اللہ دا قرآن نبی پاک دے بارے بیان فرماندا ہے انا اول المسلمین اور مدے نال سبحان اللہ جڑا ماں باپ دا پکا باد بیٹھا ہے عشق نال آکھے سبحان اللہ
بے ادب بندے دی لوڑ کوئی نہیں، بے ادب نال تے سارے ہی رتے جانے ہاں، لوڑ کوئی نہیں، جڑا اما ابا دا بعد ابے مزے نال آ کے سبحان اللہ۔ اللہ رب العالمین نے فرمایا سونیا اے بدوہا دے چہرے والے حامیم دیا کنڈلا والے یاسین دیا سیریاں دیا لڑکیاں علم نشرہ دے پیارے سینے والے ما زاغل بصر وما طغى دے سرمے دے اکھاں دے ڈورے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ اے مبارک زبانہ دے شانہ والیا اللہ رب العالمین دے کلام والیا ید اللہ دے پیارے دے گورے دے سونے ہتھاں والیا وَمَا ارسلناک الا رحمت للعالمین دے تاج والے تاج والیا اے شاہد بن کے آن والیا نذیر بن کے آن والیا داعیاً الاللہ بإذنہ وسراج منیرا سورج دی طرح چمکدا ہویا بن کے آنا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا دیئے شانہ والیا تو اعلان فرما دے انا اول المسلمین۔ ترجمہ ادا کیے اے محبوب فرما دے انا میں مسلمین سب تو پہلا مسلم میں ہوا سب تو پہلا مومن میں ہوا میرے تو پہلا کوئی چیز نہیں میرے تو پہلا کچھ نہیں سب تو پہلا اللہ نے مینو بنایا کی حضور فرمایا نور کی بنایا بھائی متا کن تو واجبات سونے تو آڈے ہوتے نبوت قدوں واجب ہوئی حضور نے فرمایا اجے ما کن تو بین الروح والجسد ما کن تو بین الماء والتین آدم علیہ السلام روح تے جسم دے درمیان سن مٹی تے پانی دے درمیان سن میں ادوں بھی نبی سا میں ادوں بھی بولو میں ادوں بھی نبی سا میں ادوں بھی اللہ دے ہاں عزت والا سا نبی سا میں ادوں بھی نبی سا جناب جابر حاضر خدمت ہو گئے سنو میری سرکار دے دیوانے ہو جناب جابر عرض کر دینے اینج نبی پاک دے غلام بیٹھے ہوئے نے مجمع لگیا سنیا میرے ذہن اندر سوال اٹھ رہا ہے جدو کچھ بھی نہیں سی جدو کوئی کائنات اندر کچھ بھی نہیں سی ادوں کی سی نبی پاک نے فرمایا اے جابر جدو کچھ بھی نہیں سی اللہ دا حبیب سی اللہ نے کنوں بنایا سوال جناب جابر کر دینے نبی پاک نے فرمایا یا جابرو ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نور رہی دوجی حدیث سنو نبی پاک نے فرمایا اول ما خلق اللہ نوری اے جابر پاک دے جملیاں دا جواب حضور دیتا اللہ نے کنوں بنایا حضور نے فرمایا ہر شے قبل الاشیاء اشیاء شے دی جمع یعنی ہر چیز بنان تو پہلا نور نبی کا اے جابر تیرے نبی دا نور بنے ہیں سونے کتھوں حضور فرمایا من نور ہی اللہ نے اپنے نور چوں میری بات صرف نور تے اپنے نور چو پھر دوجی حدیث اول ما خلق اللہ نوری حضور نے فرمایا سب تو پہلا اللہ نے میرے نور نو بنایا ہوئے میں منانا نہیں کسی نو کہ نور ہے یا نہیں بس نور آلیاں حدیثاں سن دے جاؤ حضور نے فرمایا اول ما خلق اللہ نوری
اول ما خلق اللہ نوری، ہر شے بنان تو پہلا اللہ نے میرا نور بنایا. میرا ایدی گواہی آدم علیہ السلام نے دیتی. فرمایا میں عرش دیاں پردیاں اندر نور چمکدا ویکھیا. مزے نال آکھو سبحان اللہ. امام کسلانی اس حدیث نو نقل کر دیں. سنو حدیث پاک کیے جناب آدم علیہ السلام نکل عرش فقال یا ربی ما هذا النور قال هذا نور نبی من ذریتک اسمه فی السماء احمد فی الارض محمد لولاه ما خلقتک ولا خلقت سماء ولا ارض. ترجمہ سنو گے سینہ باغ باغ ہو جائے گا. آدم علیہ السلام فرماندے نے اللہ پاک نے جدو آدم علیہ السلام نو پیدا فرمایا تو ہے جی ماشاءاللہ ماشاءاللہ. مدنی صاحب تشریف لے خوش آمدید. ادھر آؤ جی. سنو میری سرکار دے دیوانیوں آدم علیہ السلام جدو بن گئے فرمایا انہوں نے الہام ہویا وہ عرض کریں. آدم علیہ السلام عرض کر دینے یا اللہ تم میری کنیت ابو محمد کیوں رکھی ہے؟ توجہ ہے جی سیانے بندے توجہ کرو. یا اللہ میری کنیت ابو محمد کیوں رکھی ہے؟ میری کنیت ابو محمد کیوں رکھی ہے؟ اللہ پاک نے فرمایا اے آدم اپنا سر چک. نہیں انج نہیں چاسنل اپنا سر مبارک چکو. آدم علیہ السلام آدھے نے سر چکیا. جدو میں سر اٹھایا عرش دیاں پردیاں وچ ایک نور چمکدا ویکھیا. ایک نور چمکدا ویکھیا. میں عرض کیتی اللہ اے نور کدا ہے؟ فرمایا نور محمد. اے محمد دا نور ہے. کدا نور ہے بھئی؟ محمد پاک دا نور ہے. یا اللہ اے محمد کون ہے؟ اللہ رب العالمین نے فرمایا پیارے آدم تیری اولاد وچوں ہوئے گا. اے آدم تیری اولاد وچوں اے محمد پیدا ہون گے. اس نبی دا نور ہے. فرمایا بس اینی گل نہیں اسمہ فی السماء احمد. یہ جڑا نور پہ چمکدا ہے اس نور والے دا میں آسمانہ دے نام احمد رکھیا. اینی بات نہیں فی الارض اس نور والے دا نام زمینہ وچ میں محمد رکھیا. آسمانہ چے احمد تے زمینہ تے محمد رکھیا ہوئے. گل ختم نہیں ہوئے جملے سنو. امام کسلانی فرمان دیں آدم علیہ السلام عرض کر دینے یا اللہ ٹھیک ہے. اللہ فرمایا آدم گل مکی نہیں لولا کا. فرمایا پیارے آدم بات مکی نہیں. ایتھے جڑے جملے لولا ما خلقتا کا ولا خلقتا سما والارض. پیارے آدم بات اینی نہیں جے میں اس نور والے محمد نو پیدا نہ کردا اے آدم میں تے جناباں نو بھی پیدا نہیں سی کرنا. توانو بھی بنانا نہیں سی. تواڈی بھی تخلیق نہیں سی فرمانی. اینی گل نہیں. رب فرمایا نہ آسمان بناندا نہ زمین. عہد شیعہ احمد سی عہد شیعہ احمد سی آدم تے پیارا کل بنے آدم تے پیارا. بچے بھی جڑے پڑھنا چاہن پڑھن بزرگاں نو چھڑ کے جوان ٹل لاؤ. آدم تے پیارا میری سرکار دے دیوانے ہو. آدم تے پیارا کل بنے آدم تے پیارا. اور بدن آدم
واقعی پتہ لگ جانا ہے تے واقعی کل دیاں گلاں ابو ہریرہ پاک اس حدیث نقل کر دیں مزے نال یہ پاک صحابی نے جنہوں سب تو بہترین حدیثاں یاد سن مزے نال یار جنہوں سب تو بہترین حدیثاں یاد سن یہ بھی علم جڑا ملے آپ نو بھی خیرات مصطفیٰ ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نبی کریم صلی اللہ تعالی وسلم نے ایک دن جبریل کو پوچھیا اے جبریل ایتھے جڑے الفاظ نے کم عمرہ کا من السنین اے جبریل تو اڈی عمر کنی ہے جان دیو کو سن سن یعنی سال جان دیو کتنی عمر ہے کتنے سال عمر ہے فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا سعالم غیرہ ان فی الحجاب الرابی نجمہ عرض کر دینے سونے اللہ میں نو اپنی عمر دے بارے نہیں پتا پر چوتھے حجاب تے ایک میں صحاب رکھے اپنی عمر دا ہوں بھی کہنا پوچھئے نا بابا جی عمر دا پتا نہ کہ پتا تے کوئی نہیں پر میں 72 دی جنگ وچ ہے کوئی میرے حالات ہے سن اینی عمر یعنی وہ صحاب لا کے دس دینے اینا کو آیا سا 64 وچ آیا سی پاکستان بنیا تو میری کو 10 سال عمر سی یعنی انج دی وہ مثال دین گے کہ گل سمجھ آ جائے جبریل عرض کرتے ہیں سونے عمر دا تے نہیں پتا پر ایک میں صحاب کڈیا ہے چوتھے حجاب تے نا ایک ستارہ طلوع ہوندا یعنی نکلدا سی چمکدا سی کتنی دیر بعد آندے سن یطلعو تارا نکلدا سی فی کل 70,000 سنہ سبحان اللہ یہ جبریل علیہ السلام عرض کرتے ہیں سونے ایک ستارہ جیڑا نا وہ طلوع ہوندا سی میں نو عمر دا تے نہیں پتا وہ ستارہ 70,000 سال تو بعد چڑھدا سی کنیا سالہ تو بعد 70,000 سال تو بعد طلوع ہوندا سی پھر چمکدا سی پتہ نہیں کتنی دیر چمکدا سی امام الملائکہ آندے نے سونے عمر دا میں نو نہیں پتا تو جڑا 70 کنیا سالہ بعد بھئی 70,000 سال تو بعد چمکدا سی جبریل عرض کر دینے سونے او تارا جڑا پھر سنو میں کی کہہ رہے ہیں جبریل عرض کر دینے سونے 70,000 سال بعد او تارا چمکدا سی سونے عمر دا تے تقاضا کوئی نہیں تے او جڑا تارا نا انہوں میں 72,000 مرتبہ ویکھ چکے سونیا زندہ باد عمر دا تقاضا کوئی نہیں ہو تارا جڑا 70,000 سال تو بعد چمکدا سی انہوں میں 72,000 مرتبہ 72,000 مرتبہ ویسے کوئی بندہ پڑھیا لکھیا بیٹھا تو ضرور صاحب کر کے نا قاری صاحب کو نمبر لے کے تو منوں بھی میسج کر کے تھوڑی آسانی ہو جائے گی جی اینی عمر بن دی جے ہوں ملاج بیان جو کرنا تو یہ بھی آتا ہے کہ یہ فلانے بندے نے صاحب کڈیا ہے اینی کیلکولیشن بن دی ہے جبریل پاک دی عمر دی تو نبی پاک نے فرمایا مسکرائے تو فرمایا جبریل اگر وہ تارا تینوں وکھایا جائے تو پہچانے گا وہ کتے بس جی جاندے ہیں کتے ٹرین جی بیٹھے ہو تو کہنا ملاقات ہو جائے تو مہینے بعد ہی ملو تے واقف نام ہی ہو تو پھر ہی بندہ آگئے گا تو کتے ویکھیا لگنا ہے انج کیا جاندہ کہ نہیں جیڑا سالاں بعد ملے تو ادھنا بھی کتے 4 دیہڑے ننگی ہون تو بندہ پہچان جاندہ ہے تو جبریل عرض کرتے ہیں سونے جنہوں میں 72,000 مرتبہ ویکھیا ہے تو اگر کوئی بندہ تے نہیں نا کوئی بھلن والی شاید نہیں وہ تے معصوم ہے وہ تے امام الملائکہ نے ہر کتاب دے حافظ نے سبحان اللہ جی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل ہی آقا فرمایا اگر تینوں تارا وکھایا جاوے نور وکھایا جاوے جڑا چوتھے جاتے چمکدا ویکھدا رہے ہیں اگر وہ تارا اور نور تیرے سامنے آ جاوے پہچان جاویں گا امام الملائکہ عرض کرتے ہیں سونیا جی پہچان جاواں گا نبی پاک نے امامہ شریف تھوڑا جا پیچھے کیتا جس ویلے ظہور دی نورانی پیشانی چو نور دی لاٹ نکلی ہے امام الملائکہ بے ساختہ بول کے آندے نے سونیا جنوں
انا ذالک الکوکب او چوتھے عجاب دے جڑا تارا چمکدا رہیا ہے جبریل کوئی ہور نہیں چمکدا رہیا بلکہ نبی پاک نے فرمایا مینوں اللہ دی عزت دی قسمی انا ذالک الکوکب او جڑا تارا چمکدا رہیا کوئی ہور نہیں چمکدا رہیا بلکہ تیرے نبی دا نور ہی چمکدا رہیا ہائے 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 زندہ باد ماشاءاللہ جزاکم اللہ خیر ایک اور حدیث پڑھا تو پھر میں پیچھے ہونا یہ جڑی حدیث نقل کر دینا یہ نے حضرت امام زین العابدین کون چاسنا حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں اپنے ابا جان حضرت سیدنا امام حسین پاک کو سنے ہیں آپ فرماندے نے کہ میرے ابا جان نے حضرت علی المرتضی شیر خدا کو سنے ہیں توجہ بھئی راوی کون نے حضرت امام زین العابدین حضرت امام زین العابدین آندے نے ایک گل میں اپنے ابا جان کو سنی حضرت امام حسین پاک کو سنی حضرت امام حسین پاک نے ایک گل اپنے ابا جان یعنی حضرت علی المرتضی کو سنی جڑا آجے بھی علی پاک دی اس حدیث سے شک کرے پھر وہ آہو آہو تو مراد ہے پھر وہ شاکی کے سمجھ لے کے ہم اگلی کل نہیں آندہ بس آہو ہی سمجھ لو امام زین العابدین فرماندے وان علی ابن الحسین رضی اللہ تعالیٰ عنہ نبی عن جدہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال کنت نور بین یدی ربی قبل خلق آدم علیہ السلام باربعۃ عشر الف عام امام زین العابدین انہاں سنی امام حسین پاک کولوں امام حسین پاک سنی جناب علی المرتضی کولوں جناب علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم فرماندے نے میں نبیوں دے امام کولوں سنیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اجے آدم علیہ السلام بنے نہیں اجے بنے نہیں اجے کشف بھی کوئی نہیں یار مدے نال سبحان اللہ اجے آدم علیہ السلام دی پیدائش دا کوئی معاملہ نہیں تخلیق دا کوئی معاملہ نہیں کوئی گل بات نہیں نبی پاک نے فرمایا آدم علیہ السلام دی پیدائش تو تخلیق تو 14,000 سال پہلا بھی میں اللہ دی بارگاہ دی اندر ایک نور گل صرف نور دی گل صرف نور دی ادھر ادھر نہیں میں نکلنا حضرت علی پاک فرماندے نے نبیوں دے امام نے فرمایا اجے آدم علیہ السلام بننے دا منصوبہ بھی نہیں بنیا آپ دی پیدائش تخلیق دی گل بھی نہیں چلی آدم علیہ السلام دی پیدائش تو قبل 14,000 سال کتنے سال بھائی 14,000 سال قبل اپنے رب کے حضور کنتا نورا حضور نے فرمایا میں اللہ دی بارگاہ دی اندر اودوں بھی ایک نور نور نبی دا ہے جو کہ اگلی حدیث نہیں پڑھا کیوں بھائی پڑھ لو جی حدیث پڑھ لو حدیث شعر پھر پڑھ لینے حدیث ضروری ہے شعر ضروری نہیں آدم علیہ السلام ابو البشر آجے روح نہیں ڈالی گی آپ دے جی سمندر حضور نے فرمایا میں اودوں میں منصب نبوت فائز ہاں سنو
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یہ حدیث شریف نقل کر دیں، عرض کر دیں سونے قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متى وجبت لك النبوہ قال وآدم بین الروح والجسد، سونے تو انہوں نبوت کدوں لبی؟ فرمایا آدم علیہ السلام اجے مٹی دے پانی دے درمیان سن، میں ادوں بھی نبی سا۔ اعلی حضرت مجدد دین و ملت شاہ احمد رضا بریلوی، ہم بریلوی ہیں نا، بریلوی آخو الحمدللہ۔ وہ بڑے لوگ اس لیول نہیں جی ہم بریلوی کیوں کہہ سکتے ہیں، نہ بھی کہے کوئی تو وہ سنی ہے، لیکن اب جو یہ دور گزر رہا ہے جو اپنے آپ کو بریلوی تسلیم نہ کرائے وہ سنی نہیں ہو سکتا۔ آج جڑی ہن گل چلتی ہے نا پہ فی زمانہ دے حساب نال اعلی حضرت دا ایک نام ہے، وہ کوئی گستاخ تے صحیح سن، تو بڑی محبت والے بندے سن، یعنی کوئی مسلک نہیں، سمجھ آئیے مسئلہ کوئی اہل سنت و جماعت عقیدہ جماعت ہوئی ہے جڑی 1400 سال تو چلتی آ رہی۔ اعلی حضرت نے عشق اس طرح دا دیتا ہے کہ سنی صحیح العقیدہ بندہ جڑا پچھلیاں بھی گلاں تے اعتماد رکھے گا وہی رکھے گا جڑا اعلی حضرت دا ملنگ ہوے گا۔ بات یاد رکھنا، سنے میری سرکار دے دیوانے ہو، اے تقریباً جناب اعلیٰ ایک نہیں دو نہیں 17 کتاباں دے حوالے تے صحابی رسول بھی کتنے نے جناب، 1 2 3 4 5 جڑے حدیث نقل کر دینے پہ۔ نور پاک والی حدیث نو، نور پاک والی حدیث نو، حدیث کی ہے بھئی جناب آدم علیہ السلام نور مصطفیٰ آپ فرماندے نے آدم علیہ السلام دی پشت اندر رکھیا گیا، جس ویلے پشت اندر رکھیا گیا آدم علیہ السلام دی پشت اندر نور مبارک آدم علیہ السلام دی پشت چمک اٹھی، فرشتے پیچھے پیچھے، یا اللہ فرشتیاں نو کیوں ہے پیچھے پیچھے؟ فرمایا نور محمد ہے، یا اللہ نو اگے کر ساں، پیشانی اندر آیا تے فرشتے سامنے، فرشتے مدے نال فرشتے سامنے، سنے جی مدے سے فرشتے سامنے۔ تفسیر روح البیان سورہ توبہ دیتا فرشتیاں نو جڑا حکم دیتا گیا، امام المفسرین امام فخر الدین رازی رحمت اللہ تعالی فرماندے نے ان الملائکۃ امیروا بالسجود لآدم لاجل ان نور محمد صلی اللہ علیہ وسلم فی جبہتی آدم، وہ جڑا آدم علیہ السلام نو سجدہ کرایا گیا سی وہ ایویں نہیں سی کرایا گیا، وہ تے نور محمد نو تعظیمی سجدہ کرایا گیا۔ ہاں میری بھائی کوئی گل بات نہیں ہے، صحابی جناب حضرت ابو ہریرہ بھی نقل کر دیں، حضرت امیر المومن حضرت عمر فاروق بھی نقل کر دیں، جناب سعد بھی نقل کر دیں، کتنے صحابی نے جناب حدیث پاک کو نقل کیتا ہے۔ فرمایا اصل میں وہ جو نور محمدی تھا آدم علیہ السلام کی پیشانی میں، وہ سجدہ جو تعظیمی کیا کرایا گیا تھا وہ نبی پاک کے نور کی تعظیم کرائی گئی۔ ہن شعر میرا پیچھے ہے تو میں اگلی حدیث پڑھ کے تو پھر ہی گل کراں گا، سنو۔ ہن بندہ جڑا ایویں پریشان نہ ہوئے، بات میں نور دی کر رہا تے جدوں تسی جدوں بندے پیرا نہیں نہ عقیدے تے دیندے تے پھر گل اے بندی ہے جن نے لایا گلی تے اودے نال ہی ٹر چلی، یہ گل نہیں ہونی چاہیے، جہدے نال ٹر چلی وہ چگا بھی لٹ کے لے جاندا ہے۔ اور میرے نال تے بندہ بیٹھا ہے، میرے بابا جی نے ایک دوست نے کہا جی بندہ آیا، انہیں مینوں یادگار بازار چ بٹھایا، بابا جی کی حال جے؟ کریے تو دفتر نہیں گئے، یہ انہوں نے کہا جی میں انہیں بڑی محبت والی گل کی تھی، میں زکات دے پیسے پوسے ونڈنا تے پیسے میرے کول نے ود کو 30,000 روپیہ 5,000 دے نوٹ نے تے انج کرو آ مینوں خود بھان لے دیو۔ بابا جی بڑی محبت میں کہا یار میرے گھر 30,000 روپیہ پیا ہے، وہ بندہ گھر رکھ گیا، گھروں 30,000 روپیہ بابا جی نے لیا، آ جاؤ پھر چلیے اتنے دفتر چلنے ہیں، تو اتنے چل کے تمہیں میں پیسے دے دینا دفتروں لے کے۔ وہ بابا جی نے 30,000 انہوں پڑھایا، چلو اتنے کھلو میں اندروں آیا نہ اندر گیا آج تک باہر ہی نہیں آیا۔ یعنی یہ نہ ہوئے کہ جسے گلی لگی وہ ٹور چلی، یہ کام نہیں۔ عقیدے تے جتھے ویکھو کہ 2 نمبر ہی بج رہی ہے بول پو، انہوں کو بھائی تہاڈا راہ ہو رہے ساڈا راہ تے ہو رہے، سمجھ آئیے جدو نہیں کرو گے تو پھر انج ہی ہوئے گا جنج فی زمانہ کام چل رہا ہے، جڑے سوشل میڈیا تے اگے پیچھے بندے بیٹھن والے انہوں نے پتا کی معاملات میں کتنے سنے جی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو، امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ اس حدیث پاک کو نقل کیتا عن ابن عباس رضی اللہ تعالی عنہما، حضور دے چچا زاد بھائی حضرت عباس دے صاحبزادے کی فرماندے نے قال سالت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فقلت
ابی انت و امی این کنت آدم فی الجنت فتبسم حتی بدت نواجزہ ثم قال انی کنت فی صلبہ وہابت الى الارض وانا فی صلبہ ورکبت سفینہ فی صلبہ ابی نوح وقذفت فی النار فی صلب ابی ابراہیم ولم یلتق ابی قط علی صفا لم یزل اللہ ینقلنی من اسلاب الطیب الى الارحام الطاہرہ. بس جلدی جلدی پڑھے تا اور حدیثاں پنج چار بیان کرا. حضرت عباس آندن حضرت ابن عباس آندن سنو نبی پاک دے کولوں سوال ہو گیا. ایک بندہ آندہ سونے میرے ماں باپ جناب دے قدمہ تو قربان. بالکل حدیث دے الفاظ میں پڑھ چکے ہیں الفاظ. سونے تسی اس ویلے کتھے سو جدو آدم علیہ السلام جنت اندر سن. جدو آدم علیہ السلام جنت اندر سن ادو کتھے سو. حضور دے جملے سماعت کرو بھئی. اس ویلے سوال ہویا حضرت ابن عباس آندے نے حضور مسکرا پے. حضور مسکرائے تے کنہ مسکرائے فتبسم حتی بدت نواجزہ. حضور مسکرائے اینا مسکرائے کہ حضور دے دندان مبارک جڑے نے او ظاہر ہو گئے. حضور دے دندان مبارک ظاہر ہو گئے. حضور دے دندان مبارک ظاہر ہوئے. حضور مسکرایا. حضور مسکرائے تے حضور فرمایا سوال تے بڑا سونا کیتا ہی ادو میں کتے سا. حضور فرمایا میں آدم علیہ السلام دے نال سا. مزے نال سبحان اللہ. سونے تسی ادو کتے سو جدو آدم علیہ السلام جنت اندر سن. حضور فرمایا میں آدم علیہ السلام دے نال سا. اینی گل نہیں نبی پاک نے فرمایا آدم علیہ السلام دے نال سا. آدم علیہ السلام زمین تے آئے تے میں بھی آدم علیہ السلام نال زمین لے آیا. حضرات جملے عمل توجہ کرنا. نور مصطفیٰ دی بات ہو رہی ہے. فرماندے نے صرف اینی گل نہیں میں اپنے والد نوح علیہ السلام دے بھی نال سا جدو کشتی تے سوار سن. وہ جڑی کشتی اللہ نے کہہ کے بنوائی جدے اتے نوح علیہ السلام سوار ہو گئے منن والے سوار ہو گئے. نبی پاک نے فرمایا ادو بھی میں نال سا. نبی پاک نے فرمایا صرف اینی گل نہیں جدو ابراہیم نو اگ اندر سٹیا گیا ادو بھی میں نال سا. ادو بھی میں نال سا. ادو بھی میں نال سا. صرف اینی گل نہیں نبی پاک نے فرمایا سنو سنو سنو. آج جڑے آندے نے نبی پاک دے والدین معاذ اللہ نقل کفر کفر نباشد مسلمان نہیں سن یا جنتی نہیں سن معاذ اللہ مشرک سن. انہوں نے منہ تے بڑا کٹ کے چپیڑے تھپڑ. حضور نے فرمایا سنو میرے والدین نے کبھی بھی بدکاری نہیں کی. میرے والدین نے کبھی بھی بدکاری نہیں کی. صفا یعنی کبھی بھی غلط کام نہیں کیتا. بس اینی گل نہیں. حضور نے فرمایا اللہ پاک نے منل اسلاب طیبی الی الارحام اللہ پاک نے منو پاک پشتاں چوں پاک رحمہ والمنتقل فرمایا. مزے نال سبحان اللہ. پاک پشتاں چوں پاک رحمہ والمنتقل فرمایا. نبی پاک نے فرمایا جدرو پاک گزر دے آئے پاکاں وال میں آندہ رہا. دو گروہ بن گئے. اللہ نے جڑا سب تو اچھا تے پکیزہ گروہ رکھیا سی نبی پاک نے فرمایا اللہ نے مینوں او دے اندر پیدا فرمایا. صرف نور اوے نور نبی دا. یہ شہر تاں پڑھیا جانا جے سبحان اللہ 4 سال ہی ہوئے تھے. نہیں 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 انج نہیں. نور نبی دا نور دی بات ہو رہی ہے نا بھئی. نور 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 نبی دا سویلے دا سویلے دا جدو زمین آسمان بھی نہیں سی
نہ چننا تارے تے اجے کون مکان بھی نہیں سی آدم حوا والا آدم حوا والا اجے نام نشان بھی نہیں اسی دس منٹ دے دیو مہربانی 10:15 اشارہ ہوگا جی شمسی صاحب دا ہے جڑی حدیث پڑھن لگا شاید کہ پہلی مرتبہ سنی بھی ہوئے گی لیکن میرا شاید خیال ہے سنو یمن دا جڑا بادشاہ نہیں ابرا انہیں کعبے نو مٹان دی نیت چ نکلیا حضرت عبد المطلب دے پاک زمانے اندر اور جس ویلے آیا نا پتہ چلیا آپ نو فرمایا تو کعبے شریف نو کچھ بھی نہیں کر سکدا تو کچھ نہیں کر سکدا اے اللہ دا پاک گھر تے مٹ سکدا یہ مٹ سکدا نہیں سنو توجہ رکھیو پوری توجہ یہ مٹ سکدا نہیں مختصر گل لمبی واوا ہو گئی جدو سارے نس بج گئے نا حضرت عبد المطلب چلتے چلتے نا وہ بادشاہ دے کول آئے بادشاہ کول آ کے تے گفتگو ہوئی بادشاہ نے کہا یار وہ جڑا سب تو بڑا ہاتھی ہے نا وہ ہاتھی لے آؤ مینوں سارے ہی ہاتھی یا سارے جانور جن بھی نے سجدہ کر چھڑ دین میں انہوں نے سمجھایا جاندہ نا جانوراں نوں جی پڑھایا جاندہ ہے انہوں نے کہا میرے کو نہیں پڑھیا تو یہ بڑا ہاتھی نہیں پڑھیا انہیں اج تک مینوں کدی سجدہ نہیں کیتا تو تسی انج کرو انہوں لے کے آؤ جس ویلے وہ حضرت عبد المطلب دے سامنے آیا نا توجہ ہے جی سامنے آیا نا یہ ہاتھی کی کردا ہے ہاتھی انج بیٹھ گیا جی میں اونٹ بہندا ہے سبحان اللہ ہاتھی انج بیٹھ گیا جی میں اونٹ بہندا ہے تے صرف بیٹھا ہی نہیں اونٹ جی میں بہندا ہے اونج ہاتھی بیٹھ گیا اج کی ہویا سجدے اندر بیٹھ گیا سجدے اندر گر گیا جو سجدے سر چکیا نا تے اے جڑے میرے سامنے جملے لکھے ہوئے نا انہاں اندر انہاں لکھیا معاول دنیا والےاں نے کہ انہیں کیا کہ یا اللہ زبان تے دیتی ہے کدی مینوں گل کرن دا موقع دے ہاتھی کی آندا السلام علی النور الذی فی ظہرک یا عبد المطلب میرے جملے سنو میرے جملے نہیں ہاتھی دے جملے ہاتھی عربی پیا پڑھدا جے عربی پیا پڑھدا جے جنوں ہاتھی نے جملے ہو رکھے کہ سامنے بندہ تے گل بھی بندے والی کرنی ہے بیبیاں نال مخاطب نہیں ہو بیبی نال بندہ گل کرے تے جملے بیبیاں والے بولے جاندے ہاتھی آندا السلام علی النور الذی فی ظہرک یا عبد المطلب عبد المطلب بادشاہ نال گلاں کر رہے نے جناب عبد المطلب وہ بادشاہ نال گلاں کر رہے نے جدو ابرا بادشاہ نے ہاتھی بلایا وہ ہاتھی حضرت عبد المطلب نو سجدہ کر رہا ہے سجدہ کر کے اٹھیا اٹھ کے تے سلام کر دے اے عبد المطلب توانو مبارک ہوئے توانو مبارک ہوئے سلام ہوئے اس نور تے جیڑا تواڈی پشت اندر پہ چمکدا آتی آندا عبد المطلب جی مبارک ہوئے سلام ہوئے اس نور نو کیڑے نور نو فرمایا جیڑا تواڈی پشت اندر پیا چمکدا کون آندا تے جے ہاتھی نور پیا مندا تے تو کیوں نہیں مندا تیری نسل پاک میں ہے بچہ بچہ ہاتھ بلند کرو جوان بھی چکو تے بزرگ بھی شک نہ چکو بچے بھی
सब घराना का तू है ऐने नूर आका तेरा सब घराना का तेरी नस्ले जेड़े बाबे बैठे ने ना चेहरे ते फिर कैमरा मार इन्होंने चेहरे ते फिर कैमरा मार तेरी नस्ल बचा बचा तू है ऐने नूर आका तेरा सब घराना जेड़े नूर नहीं मानते उन्होंने मसीते जाओ अबू बकर पाक का नाम लिखा है हजरत अबू बकर सिद्दीक हजरत उमरे फरूक आजम हजरत उस्माने गनी जुन्नुरैन हजरत अली तवज्जो रखना जुमले वाल हजरत अली मुर्तजा इत्थे ही पढ़िया ना ए भी पढ़िया पूछया मौलवी जी ए की है उस्मान पाक का नाम है पढ़ो ते सही उस्माने गनी अगे की लिखा जे जुन्नुरैन दो नूरां वाले मैं क्या उस्मान पाक किवें दो नूरां वाले ने नबी पाक दियां दो धीयां उन्हां दे निकाह अंदर आईयां ने तां दो नूरां वाले ने हम ये कहते हैं ओए उस्माने गनी नू जुन्नुरैन मनदे हो जिहदे सदके उस्मान जुन्नुरैन बनया है उस असल नबी नू नूर क्या नबी दियां दो बेटियां उस्मान दे निकाह अंदर बन आईयां ते बन गए जुन्नू दो नूरां वाले सारे मानते जेड़े नहीं नूर मानते वो भी उस्मान पाक नूं आखणगे दो नूरां वाले ओ भाई जे उस्मान पाक नूं नूर मानते हो ते नबी पाक जिहदे सदके उस्मान पाक नूर बने गल मेरी तकरीर अजे अद्धे घंटे दी है पर आखिरी हदीस सुनो ते चस लवो ते मुहब्बत दे नाल अकीदे ते पहरा दिओ मरण तक हजूर नूर भी ने ते सीना रोशन होएगा रावी कौन ने हजरत अबुल आस कहते हैं जी मेरी वालदा बयान कर दी मेरी वालदा बयान कर दिया ने ओ पागां वाला वेला ओ बरकतां वाला वेला ओ नूर पीर दा वेला ओ सोना वेला रबीउल अव्वल शरीफ दी 11वीं ते 12वीं दी दरमियानी रात सहरी वेला रात जा रही है दिन आ रहा है हदीस सिर्फ पढ़ना मकसूद है मिलाद बयान करना मकसूद नहीं जनाबे अबुल आस दी वालदा फरमांदियां ने ये अकीदा नबी पाक दे उस सहाबिया दा जेड़ी नबी पाक दी विलादत ते आप दी वालदा दे कोल मौजूद सन लम्मा वालदत रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फलम्मा दरबा अल मखादु नजरतु इला नजूमी तदल्ला हत्ता इन्नी अकूलु ला ताका अन्ना अलैया फलम्मा वालदत मदीना सुभान अल्लाह खारजा मिनहा नूरुन अदा लहुल बैतुल्लज़ी नहनु फी वद्दार फमा शैउन अनजुरु इलैहि इल्ला हजरत अबुल आस दी वालदा आंदियां ने फरमादियां ने नबी पाक दी विलादत दे मौके ते मैं जनाबे सैयदा आमना दे कोल मौजूद सा आप दी अम्मी जान दी खिदमत अंदर मौजूद सा जदों हुजूर दी विलादत दा वक्त करीब आया तारे करीब करीब ने फरमांदियां ने इन्ने करीब ने मैनू डर आ गया कि मेरे उत्ते ही ना डिग पैन सिर्फ नूर मेरे उत्ते ही ना डिग पैन फरमांदियां ने मैं परेशान हो गई इस सिर्फ मैं तारे वाल वेखनी आ पई
اندر نور محمدی چمک پیا اندر میری تے تیری سرکار تشریف لے آئے ابو العاص والدہ فرماندیاں نے میں تارے بھی ویکھے حضور دی آمد تے نور بھی ویکھیا کمرہ روشن ہو گیا مزے نال کمرہ روشن ہو گیا فرماندیاں نے صرف کمرہ ہی روشن نہیں ہویا پورا گھر ہی روشن ہو گیا کنا روشن ہویا فرماندیاں نے انظروا الیہ الا نور فما شیء انظروا الیہ الا نور فرماندیاں نے حضور جیڑا نور لے کے آئے اینا نور سی کمرہ بھی روشن گھر بھی روشن مینوں گھر دی کوئی چیز نظر نہیں آندی جدھر وینیا صرف نور ہی نور نظر نور ازلی چمکیا غائب اندھیرا ہن دے لے کے میں اگلی بھی گل کراں پر کرنی نہیں نور ازلی چمکیا غائب اندھیرا جیڑا اجے تک نہیں بولیا خدا دا واسطہ میرے واسطے نہ پڑھیا جے نبی پاک دی محبت اندر پڑھ لو نور ازلی چمکیا غائب اندھیرا اچھا قاری صاحب ہویا کہ کملی والا